شکر ادا کرن کے میں اللہ تعالیٰ نے تو انو آزادیاں عطا کر دی. حضرت موسیٰ علیہ السلام انہوں نے بھی اللہ کا شکر ادا کیتا کدوں جدو اللہ نے آزادیاں دے چھڑیاں. سونا محبوب علیہ السلام نے بھی اللہ دیاں آزادیاں جدو رب نے دیتیاں ادو اللہ کا شکر ادا کر رہے ہیں. صحیح مسلم دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اے میرا سونا محبوب پیغمبر ذرا اپنے گنتیاں نو پیغام دے دیو کوئی بندہ اپنے باپ دا حق ادا کر سکدا چاہے وہ کندھیاں تے چک کے بیت اللہ دا طواف کراندا رہ جائے ساری زندگی باویں باپ نو بٹھا کے کھلاندا رہ جائے پر وہ باپ دا حق ادا کر سکدا نہیں کر سکدا. ہاں ایک ایسی صورت ہے جے دے اندر بندہ اپنے باپ دا حق ادا کر سکدا ہے وہ کیڑا ہے؟ فرمایا کہ لا یجزی ولد والدا کوئی ایسا بیٹا نہیں کہ جڑا اپنے باپ دا حق ادا کر سکے. فرمایا کہ او بندہ ہے الا یجدہ مملوکا او بندہ اپنے باپ دا حق ادا کر سکتا ہے کہ اندر بیٹے نو پتہ ہوئے میرا باپ غلام ہے اپنے باپ نو غلامی دے وچوں نکال کے آزاد کر دے وے گویا کہ اس بیٹے نے اپنے باپ دا حق ادا کر چھڑے. ایکو صورت ہے کہ جڑا بندہ باپ دا حق ادا کر دے وگرنہ کوئی بندہ اپنے باپ دا حق ادا نہیں کر سکتا. جننے مرضی اپنے باپ نو بینک بیلنس بنا کے دے دے وے جنیاں مرضیاں جائیداداں دے دے وے جنیاں مرضیاں وی آئی پیاں گاڑیاں دے دے وے بنگلے دے دے وے پر باپ دا حق ادا نہیں کر سکتا. حق ادا صرف ایک کو صورت ہے بیٹے نو پتہ لگ جائے میرا باپ غلام ہے اپنے باپ نو غلامی وچوں نجات دلا دے وے گویا کہ اس بیٹے نے اپنے باپ دا حق ادا کر چھڑے. حضرات دیواکار توجہ کرنا اور کردے جانا میں جنہ باتاں دا ذکر کر رہی ہوں تاریخ ذرا پڑھیے. حضرت موسیٰ علیہ السلام نکلے آزادی واسطے پھر اللہ دے نبی نکلے آزادی واسطے پھر محبوب دے یار نکلے پھر صحابہ کرام نکلے پھر تبع تابعین نکلے تابعین تو بعد اولیاء کرام نکلے اولیاء کرام تو بعد علماء کرام نکلے. آزادی حاصل کیتی ہے بر صغیر دے اندر آ کے انگریز آیا ہے جیڑا انگریز آیا ہے آ کر کے نا کرائے تا مکان لے آ کر کے تجارت کرنا شروع کر چھٹی. 6101 دے اندر انگریز ہے بر صغیر دے اندر آ کر کے مکان کرائے تے لے آئے تی مسلمانہ دیاں منتاں ترلے کر کے انہاں کو مکان کرائے تے لیں دے تی اپنے کاروبار کردہ ہے کاروبار کردیاں زمینہ خریدنیاں شروع کر دیتیاں نے اپنی جدو جیندو چلانا شروع کر چھڑے ہے. آیا ایک وقت آیا ہے توجہ کرنا انجی کر کے انگریز آیا ہے انگریز ایک دن دوجہ دن تیجے دن وقت بدلدا گیا انگریز زمینہ مول لینیاں شروع کر چھڑیاں انگریز نے اپنے کاروبار بتانے شروع کر دیتے تے مسلمانہ نو اپنا نوکر رکھنے تے مسلمانہ نو غلام بنانا شروع کر دیتا ہے مسلمانہ نو کم دینے شروع کر دیتے. انجی کر کے آزادی چل دی گئی انجی کر کے انگریز اپنی طریق چلاندا گیا وقت گزرتا گیا 1818 تے سن 1818 تے اندر انجی کر کے مالک بن گیا بر صغیر دا انہیں قبضہ کر لیا ہے. چند مسلمان بیدار ہے حضرت جی چند مسلمان بیدار ہے اسی تا ہر جگہ تے میں ہی پیغام تیری آواز میرے محترم بھائیو میں بجھی ہوئی آگ نو اس وقت پھوکا ماریا کرنا وا بجھی ہوئی آگ دے وچ کوئی چنگاری نکلے گی وہ صلاح الدین ایوبی بن جائے گی. بجھی ہوئی چنگاری دے وچ کوئی چنگاری بجھی ہوئی آگ دے وچ کوئی چنگاری نکلے گی وہ محمد بن قاسم بن جائے گی. کوئی چنگاری نکلے گی تے ٹیپو سلطان بن جائے گی کوئی چنگاری نکلے گی شاہ اسماعیل بن جائے گی کوئی چنگاری نکلے گی تے سید احمد شہید بن جائے گی کوئی چنگاری نکلے گی شاہ مقدس دلوی رحمت اللہ علیہ بن جائے گی کوئی چنگاری نکلے گی میر ابراہیم سیال کوٹی بن جائے گی کوئی چنگاری نکلے گی تے علامہ احسان الہی
الہی صغیر بن جائے گی، کوئی چنگاری نکلے گی حبیب الرحمان یزدانی رحمت اللہ علیہ بن جائے گی، کوئی چنگاری نکلے گی مولانا حق نواز جنگوی بن جائے گی، کوئی چنگاری نکلے گی تے مولانا اعظم طارق بن جائے گی، کوئی چنگاری نکلے گی تے مولانا علامہ خادم حسین رضوی بن جائے گی، کوئی چنگاری نکلے گی دی چنگاری نکلے گی اس دھرتی تے ایک رب دا قانون نافذ کرے گی، ایک محمد رسول اللہ دا قانون نافذ کرے گی۔ اس واسطے میرے محترم بھائیو اسی بچی ہوئی آگ دے اندر پھونک مارنے کوئی تا کوئی چنگاری نکلے گی، پر اندر توجہ کرے گے چنگاریاں نکلیاں چند سید علماء کرام نکلے نے، سید احمد شہید سید اسماعیل شاہ محدث ولی اللہ دہلوی تینج کر کے شاہ عبدالعزیز دہلوی میدان دے اندر آئے نے، انگریزاں دا سامنا کیتا ہے، اپنی طریق نو چلایا ہے، طریق چلائیے چلان دیا مسلمانوں بیدار کیتا ہے، وقت لنگتا گیا ہے، وقت لنگتا گیا تی سن 1857 دے اندر بڑی بڑی جنگ ہوئی ہے، انج کر کے بڑی بڑی جنگ ہوئی ہے، جنگ تو بعد بڑے مسلمانوں نے شہید کیتا گیا ہے، مسلمانوں دیاں گردناں اتار دیتیاں گئیاں نے، انج کر کے انگریز دے گئے رائٹر تی ڈانس انگریز دا نام ہے، انج کر کے اپنی کتاب وچ لکھدا ہے 1861 ہجری سن دے اندر نا 1861 تو لے کر کے 1864 تک 3 سالاں دے اندر 14,000 مسلمان عالم دینہ نو شہید کر دیتا گیا ہے، پھر انج کر کے جدو جنگا جنگ تو بعد تیرے نا دلی تو لے کر کے پشاور تک تے انگریز کوئی ایسا درخت خالی نظر نہیں آتا سی جتے مسلمان دی لاش نال لٹکی ہوگے، تیرے لاہور دی مسجد بادشاہی اس گل دیاں گواہیاں دے رہی ہے، جدو انگریز نے ویکھیا اے بندے نہیں بن رہے، اے نئی طریق رک رہی، طریق دا خاتمہ نہیں ہو رہا، انہیں کی کیتا بادشاہی مسجد دے اندر نا بادشاہی مسجد دے اندر ایک تخت لگایا گیا ہے، سولی دا پھندا لٹکایا گیا ہے تے مسلمان عالم دین علماء کرام نو لے آیا جاتا، ایک سائڈ تے علماء کرام نو کھڑا کیتا جاتا، دوسری سائڈ تے مسلمان عورتاں دیا عزتاں نو نیلام کیتا جاتا، عزتاں لٹیاں جایا کر دیا تے عالم دین نو کہیا جاتا انگریز کولو معافی منگ لے، انگریز دے کولو معافی منگ لے تے تینوں معاف کر دے گا تے تینوں چھڑ جتا جائے گا، پر جان دیو کہ جدوں مسلمان بیدار ہو جائے وہ کدی کافر دی غلامی کرنا قبول نہیں سمجھدا، مسلمان ہمیشہ آزادی نو پسند کردا گئے، انج کر کے عالم دین سولی دے پھندے تے لٹکا دتا جاندا، پھر دوجے نو بلایا جاندا انگریز کولوں معافی منگ لے، انگریز کولوں معافی مانگنا تینوں معافی مل جائے گی، تینوں آزادیاں لب جان گیاں، انج کر کے مسلماناں نو لٹکایا گیا، 14,000 مسلماناں نو لٹکا دتا گیا ہے پندے تے، حضرت جی ایتھے ہی بس نہیں انگریزاں نے ظلم دی انتہا کر چھڈی ہے، انہاں ویکھیا ہے کیویں کر کے انہاں دے وچوں آزادی والا جذبہ ختم ہوئے گا، آپس دے اندر سارے انگریز جمع ہو گئے، انہاں نے آپس دے اندر سوچیا ہے انہاں دی اذاناں تے پابندیاں لگا دیا جان، سپیکر بند کر دیتے جان، اذاناں تے پابندیاں لگ گئیاں، دلی مرکزی مسجد دے اندر پابندی لگ گئی ہے، ایتھے اذان نہیں ہوئے گی، انج کر کے مجاہد اٹھے نے دیوار پھیلنگی ہے، دیوار قرار کیتی ہے، مینار تے چڑھ جاتے نے مجاہد، ایک چڑھیا ہے دی جا کر کے بڑھدا گئے اللہ اکبر، ایک لفظ بولیا ہے ادھر گولی بجدی ہے، مسلمان گر کے شہید ہو جاتا ہے، پھر دوجا مسلمان دوڑ گئے، پھر آدھان دیندہ دوجا لفظ پڑھ گئے اللہ اکبر، پھر گولی بجدی ہے کہ گر جاتا ہے شہید ہو جاتا ہے، پھر تیسرا چڑھ گئے، چوتھا دی پنجواں دی حتیٰ کہ جی میں آدھان دے 15 الفاظ دے، اج کر کے 15 مسلمانوں
اذان دی وجہ کر کے شہید کر دتا گیا ہے، پر انہاں مسلماناں دا جذبہ دیکھو نا، اذان مکمل کر چھڑیا ہے، اذان پورا کیتا ہے، اذان پورا کر چھڑیا ہے۔ ہن ذرا توجہ کریے۔